اوہ سیانے آکھدے نیں بھئی ساری رات رنی تے مریا کوئی وی کوئی نہ۔ ناظرین، اسی گئے سے جناب محفل پاک تے، قاری ذیشان، قاری نذیر احمد قادری تے میں۔ تے ساڈے نال جیہڑا سین ہویا، اوہ جناب تہاڈے نال اسی گل بات کرنے آں۔ محفل آہی جناب چنگی امر سدھو۔ چنگی امر سدھو دے نال ہے پنڈ۔ چندرائے پنڈ۔ چندرائے پنڈ۔ محفل دا جناب بڑا دھوم دھام، بڑا شور و شرابہ جناب، اتنے پلاٹ انعام، اتنی جناب عمرے دے ٹکٹ۔ فلیکس تسی وی شاید ویکھی ہووے، لیکن ہویا ایہہ کہ جناب انہاں دا جیہڑا گراؤنڈ آ، جیہڑا انہاں دا ہال آ، اوہ بڑا چھوٹا پے گیا۔ عوام دھکے کھاندی پھردی آہی، جنہاں وچ اسی ترائے بندے وی شامل آسے۔ جی۔ اور ساڈے کولوں محفل تیکر پہنچیا ہی نہیں گیا۔ اس ٹائم اسی پتو کھلوتے آں، قاری صاحب نال گل بات کرنے آں۔ قاری صاحب سناؤ، محفل تے تسی گئے ہو، کی محسوس کیتا؟ جی، محسوس کی کرنا ہے، انتظامیہ تے ڈیپینڈ کردا ہے جی۔ ہاں۔ ٹھیک ہے، ماشاءاللہ انہاں بڑا خرچہ کیتا ہے، بڑا اہتمام کیتا ہے، لیکن کوئی اس طرح دا نظام ہونا چاہیدا کہ جتھے انہاں نوں پتہ ہونا چاہیدا کہ عوام ہی پوری آ جانی چاہیدی۔ بالکل۔ ہن کچھ بندے اس طرح دے ہن جنہاں نوں جی محفل دے یعنی کہ جانا وی نصیب نہیں ہویا، 2-3 کلومیٹر پچھے ہی ہو کے یعنی کہ واپس چلے گئے، یعنی اگے جان دی گنجائش ہی نہیں آئی۔ اس طرح دا کی نظام ہونا؟ سانوں جناب قاری ذیشان صاحب نے موٹیویٹ کیتا کہ محفل تے جائیے، محفل بڑی روحانی، وجدانی، حقانی تے نورانی محفل۔ اور ویکھیا کہ جیہڑے اتھوں دے میزبان آن، یعنی کہ مہمان خصوصی آن، جنہاں دے زیر صدارت محفل ہو رہی آہی، اوہ وی پچھے دھکے کھا رہے ہن سٹیج تے، انہاں کول وی نہیں جایا گیا۔ شان صاحب، پہلے کدی آئے ہو اس محفل تے؟ جی، میں پچھلے سال اس محفل تے آیا تے بڑے نظام بہترین آ۔ اچھا۔ اس واری اس امید تے گیا کہ اتنا پیارا نظام ہوندا، چلنے آں۔ ویسے عوام تاں بہت آہی۔ عوام دا تے جم غفیر آ جی، تسی ویکھیا اپنی اکھاں دے نال۔ ایہہ انتظامیہ دی نااہلی نہیں تاں لگ رہی؟ جی بالکل، انتظامیہ دی نااہلی ہے کہ جتنا وڈا پروگرام، جس طرح دا اشتہار اور جس طرح دا انہاں نے نظام رکھیا ہے، اس دے مطابق انہاں نے پنڈال دا اہتمام کیتا ہے۔ اور دیگر معاملات وچ ہی ایسا نظام کہ انہاں نے کوئی نہ مینجمنٹ صحیح طرح نہیں کی، جن دی وجہ توں اکثریت عوام جیہڑی ہے نا، اوہ 2-3 کلومیٹر، جس طرح تسی کہہ رہے ہو، 2-3 کلومیٹر توں پچھاں کچھ اتھوں گئے، لیکن جگہ نہ پاندیاں ہویاں اتھوں ہٹ آئے بھئی سانوں اتھے کھلون دا کوئی فائدہ نہیں۔ جی ناظرین، تسی قاری ذیشان دی زبانی سن رہے ہو، اور حقیقت لوگ دھکے کھا کے، اسی ساری رات نہیں ستے۔ ہن صبح صبح the time ہے، غالباً 7 the time ہے۔ اسی پتوکی پہنچے ہاں، ایس موٹر سائیکل تے اسی گئے سے، ایہہ جیہڑی کھلوتی ہے جناب۔ تسی آپ دسو، اسی تن بندے اک موٹر سائیکل تے گئے ہاں اور اسی ساہیوال توں گئے ہاں۔ اتھے لوگ ملتان توں، خانیوال توں، جہانیاں توں، میاں چنوں، کسووال، چیچہ وطنی، انہاں علاقیاں چوں لوگ آئے نیں، چشتیاں توں آئے نیں، نارووال، بہاول نگر۔ پورے پاکستان توں لوگ ایہہ محفل سنن واسطے آئے ہن، لیکن انتظامیہ دی نااہلی اتنی آہی، انتظام انہاں دے بالکل ٹھیک نہیں ہن، لوگ روڈاں تے دھکے کھا رہے ہن۔